بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَئِنْ أَصَابَكُمْ فَضْلٌ مِّنَ اللَّهِ لَيَقُولَنَّ كَأَن لَّمْ تَكُن بَيْنَكُمْ وَبَيْنَهُ مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. تمام قسم دی تعریفات اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا خالق و مالک رازق داتا مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا غوث گنج بخش انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کریم ساڑھے ساریاں دی طرف نازل فرمان. حضرات پنجواں سپارہ سورت نساء دی آیت نمبر 73 میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتی ہے. حسب وعدہ اور حسب اعلان انشاءاللہ العزیز آج دے خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر میں یہ بات دساں گا کہ 9 قسم دے افراد اشخاص جو موت تو بعد مرن تو بعد اللہ دے سامنے اپنی خواہشات نو پیش کرن گے. موت تو بعد 9 قسم دیاں آرزواں 9 قسم دی خواہشات. توجہ نہ سماعت فرمانا. عنوان اور موضوع ہے جڑا ہے یہ میرے اور تواڈے واسطے سمجھن اور سبق حاصل کرنے والا عنوان اور موضوع ہے. نمبر 1
اپنے عنوان اور موضوع نو شروع کرن لگا۔ پہلی قسم منافق لوگ، منافق اتوں مسلمان اندروں کافر، دوگلا پالیسی، دوگلا پن، مسلمان ملیا تے تواڈے نال دے، وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ، جے اپنیاں نال وکھرے ہوئے تے آکھیا اسی تواڈے نال، او تے ایویں اسی انہاں نال مذاق کرن ڈے ساں، اسی تواڈے نال ہی ہاں۔ مذبذبین بین ذالک لا الہ ہؤلاء ولا الہ ہؤلاء، نہ ادھر دے نہ ادھر دے، سکون چین کو نہیں کسے پاسے۔ جے او ملے تے آکھیا تواڈے نال، او ملے تے آکھیا تواڈے نال، تے ہر وقت رہندا خطرہ ہی ہے۔ جے میں او دے نال ویکھ لیا تے انہیں آکھنا تو او دے نال پھردا سیں، جے او دے نال گیا تے انہیں آکھنا تو او دے نال پھردا، میرے نال بکواس کردا سا پیا کہ میں تیرے نال ہاں۔ مذبذبین بین ذالک لا الہ ہؤلاء ولا الہ ہؤلاء، نہ ادھر دے نہ ادھر دے، بس درمیانے چی سوری تے لٹکے رہندے۔ انہاں نوں آندے نے منافق۔ منافق قیامت دا دن جدو ہوئے گا نا، پہلے میں اتھے بات تو شروع کرنا، اللہ کریم نے حکم فرمایا ہے، اللہ حکم فرماندے نے کس بات دا؟ فرمایا یا ایھا الذین آمنوا خذوا حذرکم، سپارہ یاد رکھنا، 5واں سپارہ سورت نساء آیت نمبر 73 ہے، لیکن اس تو دو پچھلی آیت نمبر 71 پڑھن لگا۔ فرمایا یا ایھا الذین آمنوا خذوا حذرکم فانفروا ثبات او انفروا جمیعا، ایمان والو اللہ دے رستے اندر جنگ واسطے نکلو، اکلے اکلے نکلو، کٹھے ہو کے نکلو، اسلحہ لے کے نکلو۔ جیڑا مسلمان ہے وہ فوراً جہاد واسطے تیار ہو جاندہ ہے، اسلحہ پھڑدا ہے تے ٹر پیندا ہے۔ لیکن منافق جیڑا ہے وہ کوئی نہ کوئی بہانہ لبدا ہے، پیچھے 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 کوئی نہ کوئی بہانہ تلاش کردا ہے۔ تے مسلمان جدوں جہاد اندر پہنچ جاندے نا، میدان جنگ اندر، تے انہاں نوں اللہ دی طرفوں اللہ آزمائشاں تو محفوظ رکھے، کوئی تکلیف پہنچ دیئے، کوئی کسی قسم کی سختی پہنچ دیئے، مصیبت پہنچ دیئے، تے اے جڑے منافق نا، جڑے اجے نہیں گئے، جڑے پیچھے پیچھے رہندے نے، جانے ہاں جانے ہاں جانے ہاں، جدو یہ ویندے نے نا کہ مسلمانوں نو واہ مار پین رہی ہے، مصیبتیں پھسے نے، تکلیفیں پھسے نے، تے اے پتہ کی آندے نے، قرآن نے نقشہ کھچے ہے۔ فرمایا وَإِنَّ مِنْكُمْ لَمَن لَّيُبَطِّئَنَّ وَإِنَّ مِنْكُمْ لَمَن لَّيُبَطِّئَنَّ فَإِنْ أَصَابَتْكُمْ مُصِيبَةٌ قَالَ قَدْ أَنْعَمَ اللَّهُ عَلَيَّ إِذْ لَمْ أَكُن مَّعَهُمْ شَهِيدًا۔ اللہ دا شکر ہے، اللہ دا شکر ہے، میں نہیں کہ انہاں دے نال کے پس گیا، اللہ دا شکر ہے، اللہ دا انعام ہے میرے تے کہ میں نہیں سا گیا، جے میں بھی گیا ہوں تے مینوں بھی اسرے مار پینی۔ اے اپنے الفاظ سے ہو جے الفاظ کر دے اپنی زبان تو کہ شکر ہے کہ میں نہیں سا ہوتی ہے گا، نہیں تے جے میں انہاں نوں مار پین دی ہے مینوں بھی اسرے مار پینی۔ ہونتے کر دے تے جے اللہ اپنے مسلمان نو مدد تو بغیر نہیں چھڑدا، اللہ مجاہدین دی مدد فرماندے نے اور آخر انہوں نے کامیابی حاصل ہوندی ہے۔ جدو انہوں نے مل دی ہے نا کامیابی،
مال غنیمت ملتا ہے، مال ملتا ہے، کامیابی ملتی ہے، انہوں نے فتح ملتی ہے، تے پھر انہیں کی آندا ہے؟ فرمایا وَلَئِنْ أَصَابَكُمْ فَضْلٌ مِّنَ اللَّهِ، مجاہد انہوں اللہ دے رستے اندر جہاد کرنے والے مسلمان مجاہدین، دشمن نال کافر نال لڑائی کرنے والے مجاہدین، فرمایا وَلَئِنْ أَصَابَكُمْ فَضْلٌ مِّنَ اللَّهِ، جدو انہاں نو اللہ دی طرفوں انہاں نو عظمت ملدی ہے، انہاں نو فتح ملدی ہے، انہاں نو کامیابی ملدی ہے، اللہ کریم انہاں دی مدد تے نصرت فرما دے نے، کافر جڑے نے وہ میدان چھڑ کے نسن ڈے نے، تے مسلمان مجاہدین انہاں دے مال تے قبضہ کرن ڈے نے، مال غنیمت حاصل ہون ڈئی ہے، دنیا دا مال بھی انہاں نو حاصل ہون ڈے آئے، تے اے جدو منافق ویندے نے نا کہ اے تے کامیاب ہو گئے نے، انہاں نو دنیا دا مال بڑا لبن ڈے آئے، تے کافر دی خواہشی دنیا دا مال ہوندا ہے۔ ہمیشہ یاد رکھو جڑا کافر ہے نا انہوں دنیا دے مال نال ہی صرف پیار ہوتا ہے، او دی کوشش ہوندی ہے کہ میں دنیا دا مال زیادہ تو زیادہ مل جائے۔ یہ منافق ہے نا، تو منافق تو انہوں پتہ ہے کافر نالوں بھی، بولو کافر نالوں بھی پیڑا ہے، قرآن نے آکھیا ہے، فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار، ان المنافقین فی الدرک الاسفل من النار، کافر جہنم اندر جائے گا، مشرک جہنم دی آگ اندر سڑے گا، لیکن رب العالمین نے منافق دے بارے اندر خصوصی طور تے ارشاد فرمایا ہے، فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار، میں منافق نو جہنم دے سب تو تھلے والے گڑے اندر سٹاں گا۔ وہ گڑا کیڑے جتے جہنمیاں دے جسماں دے اندروں لہو نکل کے، جہنمیاں دے جسم وچوں پیپ نکل کے، جس گڑے دے اندر خون تے پیپ جمع ہوئے گی نا جا کے، اللہ فرماندے نے میں منافق نو اس گڑے دے اندر سٹاں گا۔ ان المنافقین فی الدرک الاسفل من النار، اللہم لا تجعلنا منہم، اللہ سانو محفوظ رکھیں، اللہ دوغلا پلیسی تو محفوظ رکھیں، اللہ خالص اپنا ایمان والا مسلمان توحید والا نبی دی اطاعت والا خالص اللہ مسلمان بنن دی توفیق عطا فرمائیں۔ اے منافق دا حال اے ہن جدو اللہ دی نصرت پہنچی ہے نا، اللہ نے مجاہدین نو کامیاب کیتا ہے، مال غنیمت اخروی اجر تے ملنا ہی ملنا ہے، لیکن مال غنیمت دنیا دا مال بھی ملتا ہے پیا۔ اے ہن منافق جڑا نہیں نہ پہنچیا اوتھے، اے جدو ویندا ہے نا تے ہن کی آندا ہے، قرآن سنیے، فرمایا وَلَئِنْ أَصَابَكُمْ فَضْلٌ مِّنَ اللَّهِ لَيَقُولَنَّ كَأَن لَّمْ تَكُن بَيْنَكُمْ وَبَيْنَهُ مَوَدَّةٌ، آندا کاش میں بھی انہاں دے نال ہوندا۔ اصل لفظ جڑا میں دسنا یا لیتنی، اے لفظ یاد رکھنا ہے۔ میں انشاءاللہ جننے مقامات پڑھا گا نا، جننے واقعات بیان کروں گا تے کراں گا قرآن وچوں انشاءاللہ، کدے وچوں؟ قرآن وچوں، تے جننے مقامات پڑھا گا انشاءاللہ تے یا لیتنی، یا لیتنا، یا ویلتا، ان تمام الفاظ دے معنی ایک ہی نے، معنی ادھا ہے کاش۔ کی معنی ہے؟ کاش، خواہش کرے گا، یہ معنی خواہش کرے گا، کاش کے۔ ایتھے ہن ویکھو مسلمانوں نو مال غنیمت مل رہے ہیں، کامیابی مل گئی ہے، یہ منافق ہے نا نہیں گیا، آندا میں بچ گیا چنگا ہو گیا، تے جدو مال دنیا دا ویندا ہے، منافق تے کافر دی خواہش ہی دنیا دا مال ہوندا ہے، یہ ویندا تے ہن کی آندا ہے؟ آندا لا یقولن کأن لم تکن بینکم وبینہ مودۃ، اگے کی آندا ہے؟ یا لیتنی کاش، یا لیتنی کاش، یا لیتنی کاش،
कुन्तु मअहुम फअफौज़ा फौज़न अज़ीमा। आंदा काश मैं भी अज इन्हां दे नाल हुंदा, काश के मैं भी इन्हां दे नाल हुंदा। लेकिन सियाने बंदे की आंदे ने, अब पछताए क्या जब चिड़ियां चुग गई खेत, हुण पछतान का की फायदा है। और पहला तो इस पासे आया नहीं। तो कुरान ने दसिया कि मुनाफिक आदमी जिंदगी अंदर नहीं समझदा, मरण तो बाद या मुसलमाना दे उत्ते खुशहाली नूं वेख के फिर ख्वाहिश करेगा, या लैतनी, काश मैं भी अज इन्हां दे नाल हुंदा ते ए माले गनीमत अज मैनू भी मिल जांदा। नंबर एक बात ज़हन अंदर रखना, नंबर एक कौन? मुनाफिक। लेकिन मुनाफिक नूं पछतान दा फायदा नहीं होना। नंबर दो, हुण बात करन लगा काफर दी, उसी मुनाफिक। नंबर दो काफिर, वो मुनाफिक उन काफिर। निकालिए सपारा 7वां सूरत इनाम आयत नंबर 27, निकालिए घर जाके, तर्जमे वाला कुरान मजीद निकाल के देखिए। अल्लाह फरमाते ने, ए मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए दुनिया ते अल्लाह रसूल दी बात नूं नहीं मनदे रहे। इन्हां ने कलमा नहीं पढ़िया, ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह नहीं पढ़िया, तौहीद दा इकरार नहीं किया, सुन्नत दा इकरार नहीं किया, अपनी मनमानी करते रहने। क़यामत दा दिन होएगा। अल्लाह फरमाते ने, मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया, वलौ तरा इज़ वुक़िफ़ू अलन्नार, तवज्जो तवज्जो करना, काफिरां दी बात होने लगी है। फरमाया, वलौ तरा इज़ वुक़िफ़ू अलन्नार, महबूबा तू इन्हां लोकां नूं वेखे, तुसी इन्हां लोकां नूं वेखो, उस वक्त क़यामत वाले दिन मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम, तुसी अगर इन्हां नूं देखो, कदों देखो? फरमाया, वुक़िफ़ू अलन्नार, जदों इन्हां नूं जहन्नम दी अग दे किनारे ते खड़ा किया जाएगा। जहन्नम दे किनारे ते खड़ा किया जाएगा। ये जहन्नम दी अग वेखणगे, लाटां बलदियां, आतश जोश मारदी, उतानू उठदी अग। ये जदों जहन्नम दियां अग दियां लाटां नूं वेखणगे ते फिर की आखणगे? आखणगे, फ़क़ालू या लैतना, लफ्ज आ गया ना, उथे या लैता नहीं सी, इत्थे आ गया या लैतना। उथे गल सी मुनाफिक कल्ले दी, इत्थे गल है सारे काफरां दी। उथे लफ्ज आया वाहिद दा, इत्थे लफ्ज आ गया जमा दा। काफर जदों जहन्नम दी अग नूं वेखणगे ना, जहन्नम दे गड़े ते खलो के, फरमाया, महबूबा तू इन्हां नूं वेखे, फिर की आखणगे? फ़क़ालू या लैतना, हाय काश, हाय काश, हाय काश, नुरद्दो वला नुकज़्ज़िबु बिआयाति रब्बिना व नकून मिनल मुमिनीन। आखणगे, या अल्लाह काश, काश सानू एक बार फिर अल्लाह दुनिया ते भेज दे, काश सानू फिर एक बार दुनिया ते भेज दे। लेकिन किसी नूं भेजिया जाना, ये ख्वाहिश पूरी होनी, यही नहीं कुरान का मुकाम, होर भी कुरान के मुकामात ते अल्लाह ने इस तरह फरमाया। मिसाल के तौर पर सूरत मोमिनून सपारा 18वां अल्लाह फरमाते ने, आयत नंबर 107 और 108, सूरत मोमिनून सपारा 18वां। ये जदों अल्लाह करीम काफरां नूं जहन्नम अंदर सुट्टणगे, दोज़ख दे अंदर सुट्टणगे, जहन्नम दी अग अंदर सड़नगे, रौला पान के चीखा मारनगे, ते जहन्नम दी अग दे अंदर जलदिया होया
اللہ دے سامنے آرزو کرنگے، اللہ دے سامنے دعا کرنگے، کی آکھنگے ربنا اخرجنا منہا، ربنا اخرجنا منہا فَإِنْ عُدْنَا فَإِنَّا ظَالِمُونَ۔ آکر گے یا اللہ سانو ایک ورہ پھر دنیا تے کھج دے، اخرجنا منہا، اللہ سانو ایک ورہ جہنم دی اگ چوں باہر کٹ دے، اللہ ایک ورہ دوزخ دی اندروں باہر کٹ دے تے سانو دنیا تے گھر دے، یا اللہ سی تیرے نال وعدہ کرنے ہاں فَإِنْ عُدْنَا، اگر اسی پھیرے ہوئی کام کران گے تیرے محبوب نو نہیں مننا گے، اللہ تیری توحید نو نہیں مننا گے، تیرے نبی دی سنت نو نہیں مننا گے، لا الہ الا اللہ پڑھ کے اللہ مسلمان ہوں دی حالت اندر اگر زندگی نہیں گزارا گے، اللہ تیرے نال وعدہ کرنے ہاں ایک ورہ سانو ایدے وچوں کٹ کے دنیا دے بھیج دے، فَإِنْ عُدْنَا فَإِنَّا ظَالِمُونَ۔ اللہ پھر اسی ظالمہ پھر جویں مرضی کر لیں، پھر جویں ایک ورہ کل دے، کافر خواہش کرے گا، کافر خواہش کرے گا، لیکن وہی گل اب پچھتائے کیا جب چڑیاں چگ گئی کھیت، ہون پچھتان دا کی فائدہ ہے، اے پکاراں کرن گے، للہ لین گے، ترلے مارن گے اللہ دے سامنے، یہ آواز کی آئے گی؟ اللہ فرماتے نے قَالَ اخْسَئُوا فِيهَا، قَالَ اخْسَئُوا فِيهَا وَلَا تُكَلِّمُونَ۔ اللہ فرمان گے اج ہون تسی اے دے اندر ہی ذلیل ہوو گے، اللہ فرمان گے ہون تانوں باہر نہیں کڈیا جائے گا، دنیا تے تانوں نہیں بھیجیا جائے گا، قَالَ اخْسَئُوا فِيهَا، تسی جہنم دی اگ دے اندر ہی ذلیل ہوو گے، تے نالے آواز آئے گی، اللہ فرمان گے وَلَا تُكَلِّمُونَ، بکواس بند کر دیو، آواز بند کر دیو، میرے نال گفتگو نہ کرو، آواز بند کر دیو، میرے نال اج تسی کسے قسم دی کلام ہی نہ کرو، میرے نال گفتگو ہی نہ کرو، خاموش ہو جاؤ، آج تانوں میرے نال بولن دی کسے قسم دی ضرورت نہیں، فرمایا قَالَ اخْسَئُوا فِيهَا وَلَا تُكَلِّمُونَ۔ کڈی بدبختی ہے، اللہ فرماتے ہیں بکواس بند کرو، میرے نہ کسے قسم دی گفتگو ہی نہ کرو، دنیا تے رہ کے اپنی منمانیاں کیتیاں، میرے احکامات دی پرواہ نہ کیتی، اوتے تسی اپنی منمانیاں کیتی دے اج ایک اسرا کھل رہے ہو، فرما وَلَا تُكَلِّمُونَ، میرے نال گل ہی نہ کرو، میرے نال گفتگو ہی نہ کرو۔ اے سپارہ سی 18واں سورت مومنون آیت نمبر 107 اور 108، اور تیسرا مقام سنیے سپارہ 21واں سورج سجدہ آیت نمبر 12 اور آیت نمبر 21، یہ جہنمی کافر دوزخ دی اندر نے، میدان معاشر اندر نے اپنا حال ویکھن ڈے نے، تے ہن اللہ دے سامنے دعا کرتے ہیں، آندے نے ربنا ابصرنا، ایتھے قرآن دی آیتاں پڑھیے تے تینوں خیال نہ ہوئے، ایتھے قرآن کھول کے تیرے سامنے رکھیا جائے تو دے وال منہ نہ کریں، ہن جدو سارا کوئی سامنے آ گیا نا تے ہن کی آندا ہے، آندا ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون۔ ساڈیا ربا ربنا ربنا، اے ساڈیا ربا، اے ساڈے پروردگار، ابصرنا، اساں سارے حالات اپنی اکھاں نال ویکھ لینے، وسمعنا تے کناں نال سن لینے، مولا ساڈی تیرے اگے ایک التجا ہے، فرجنا فرجنا
رو رو کیسن دنیا اوپر۔ او میرے بھائی، میرے ویر، میرے بھائی، میری اماں، میری بہن، توجہ کر لو، آج موقع ہے، زندگی موقع ہے، اس زندگی نو غنیمت سمجھ لو۔ اے دنیا کی ہے، دنیا کی ہے، ایک کھان پین دا نام نہیں صرف دنیا، پہن کے ہڈان دا نام نہیں صرف دنیا، اور چسکے لینے اے دنیا دا مقصد نہیں۔ دنیا دا مقصد کی ہے کہ اللہ دی عبادت کیتی جائے، او دے سامنے چکیا جائے، نبی دی سنت دے مطابق زندگی گزاری جائے۔ ایک زندگی موقع الدنیا مزرعۃ الآخرہ، نبی پاک نے فرمائے الدنیا مزرعۃ الآخرہ، لوگوں دنیا آخرت دی کھیتی ہے، دنیا آخرت دی کھیتی ہے، جو بیجو گے قیامت نو اوہی کٹو گے، جو بیجو گے قیامت نو اوہی کٹو گے۔ اس واسطے دنیا نو غنیمت سمجھ لو، زندگی نو غنیمت سمجھ لو، آخر واسطے تیاری کر لو۔ اب ویکھنا جے دنیا تے تیاری نہ کر کے گیا، اپنی منمانیاں کر کے گیا، تے پھر آ کہنا پائے گا جویں آ کہن ڈے نے ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون۔ رو رو کیسن دنیا اوپر بھیج ربا ایک واری، من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری۔ اے بندہ ترلے مارن دے آئے، اللہ دے سامنے التجاواں کرن دے آئے، رب دے سامنے خواہشات کرن دے آئے، تے آواز کی آئے گی؟ اللہ فرما دینے فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا إِنَّا نَسِينَاكُمْ وَذُوقُوا عَذَابَ الْخُلْدِ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ یہ ترجمہ حکم ہوسی ہن دنیا اوپر، حکم ہوسی ہن دنیا اوپر تے مول نہ ہرگز جانا، وچ عذاب جہنم اندر تے دائم برا ٹھکانا۔ میرے بھائیوں میں دس رہا سا دوسری قسم کافراں دی، جدو قیامت والے دن اللہ دا عذاب دیکھن گے نا، جہنم دے اندروں اگ جڑی ہے لاٹا مار دی، جوش مار دی ویکھن گے نا، تے پھر اس وقت پچھتان گے تے اللہ دے سامنے خواہش کرن گے، آکھن گے قالو یا لیتنا، قالو یا لیتنا، ہائے کاش، یا لیتنا، ہائے کاش کی کیتا جائے، نردو سانو ایک وارا پھر دنیا تے کل دیتا جائے، وَلَا نُكَذِّبَ بِآيَاتِ رَبِّنَا، اللہ سی تیرے نال وعدہ کرنے اسی دنیا تے تو اگر ایک وارا سانو بھیج دویں، اسی تیری آیاتاں دی تکذیب نہیں کران گے، جویں تیری آیاتاں تیرا قرآن سانو کہے گا، اللہ سی اسی طرح زندگیاں گزاران گے۔ وَنَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ، تے اللہ اسی دنیا تے رواں گے تے مومن مسلمان بن کے رواں گے۔ اللہ کریم فرماندے نے بل بدا لہم ما کانوا یخفون من قبل، بل بدا لہم ما کانوا یخفون من قبل ولو ردوا لعادوا، وَلَوْ رُدُّوا لَعَادُوا لِمَا نُهُوا عَنْهُ وَإِنَّهُمْ لَكَاذِبُونَ۔ اللہ فرماندے نے
میں یہ بات یقین نال کہہ رہا ہوں، میں یہ بات یہ مانا مغریسا میں کرنا تو پھر بھی ٹھیک ہے کہ تسی جھوٹ بول دے ہو، بکواس کر دے ہو۔ تسی آندے ہو کہ اسی دنیا تے جا کے تیری آیتاں دے مطابق، قرآن دے مطابق زندگی گزاراں گے، اسی مسلمان ہو کے رواں گے۔ اللہ فرماندے نے جھوٹ بول دے ہو، بکواس کر دے ہو، غلط بات کہہ رہے ہو۔ میں یقین نال کہنا، اللہ کی کہندے نے؟ فرمایا وَلَوْ رُدُّوا لَعَادُوا وَلَوْ رُدُّوا لَعَادُوا۔ اللہ فرما دے میں انہاں دی من کے اگر انہاں نو دوبارہ زندگی عطا کر دیاں، دنیا تے انہاں نو بھیج دیاں، زندگی عطا کر دیاں، فرمایا دنیا تے اگر انہاں دی خواہش دے مطابق میں انہوں نو دنیا تے بھیج بھی دیواں تے اللہ فرما دے نے میں اس بات دا اعلان کر رہا ہاں، فرمایا اللہ آدو لمانو انہو، انہاں نے جا کے پھر وہی کرتوتاں کرنیاں، انہاں نے جا کے پھر وہی کرتوتاں کرنیاں نے۔ اے جھوٹ بول دے نے، بکواس کر دے نے، غلط بیانی کر دے نے کہ سانو ایک بار دنیا تے کاش کے پھر بھیج دے۔ پہلے نمبر تے اللہ دا فیصلہ یہ نہیں، جیڑا آگے ہے، جیڑا آگے ہے وہ پھر دوبارہ جا سکتا نہ جمعے والے دن، نہ جمعے رات نو، نہ سوموار نو، نہ منگل نو، نہ بدھ نو۔ تو دروازے کھلے رکھ دے، باویں بند کر کے رکھ، اور کسے نے آنا جے آنا ہوندا تے پھر رونا کادا سی؟ جے آنا ہوندا تے پھر رونا کادا رونا سی کہ کوئی گل نہیں جمعے رات نو آ ہی جانا نے نا، جمعے رات نو آ ہی جانا نے۔ تے جے آن والے آندے ہوندے تے بیگم نو بیوہ کہلان دی لوڑ، بیوہ کہلان دی لوڑ، جمعرات نو تے انہوں نے آ جانا ہے۔ لیکن بات بالکل غلط ہے، اے فیصلہ خدا بندی ہے، جدو ٹر جانا ہے دوبارہ کسی نے آنا نہ کسی آنی دینا ہے۔ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا، قرآن نے آکھیا ہے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا، جدا وقت آ گیا ہے واپس آ سکتا نہیں، آ سکتا۔ ساری کائنات دیاں باتاں غلط ہو سکتیاں نے، کعبہ دے رب دی قسم قرآن دی بات نعوذ باللہ غلط ہو سکتی۔ ایک قرآن دا فیصلہ ہے، جیڑا ٹر گیا ہے واپس اللہ دے نے جے انہاں دی من کے انہاں میں کھل دیا، میں آنا اللہ دے نے میں آنا کہ انہاں نے پھر اوہی کام کرنے نے۔ وَإِنَّهُمْ لَكَاذِبُونَ، سیدھا سامنے اللہ نے کہہ دیتا ہے وَإِنَّهُمْ لَكَاذِبُونَ، جھوٹ بول دے نے اللہ دے نے، جھوٹ بول دے نے، یہ جھوٹے نے۔ انہاں دنیا تے جا کے پھر وہی اپنی من مانیاں کرنیاں، انہاں نے وہی کرتوتاں کرنیاں نے جڑیاں پہلا کردے رہے۔ اج صرف اے وے کہ ویندے نے کہ مار کنی پین رہی ہے، اج ویندے نے اے جہنم دی اگ اندر سانو سٹیا جانا ہے، دوزخ دے اندر اساں سڑنا ہے۔ یہ صرف اللہ دا عذاب ویکھ کے او دے کولوں بچن واسطے اس طرح کہن لیا تے کنا چر بچ جانا نے، آخر پھر شکنجے وچ آنا ہی ہونا ہے، موت آنی ہونی۔ موسیٰ علیہ السلام کو آئے نا فرشتے، ملک الموت آیا جی میں روح قبض کرنے واسطے آیا، نہیں پتہ لگا ماریا تھپڑ تے اکھی کٹ دیتی، فرشتے دی اکھی کٹ دیتی۔ فرشتہ واپس گیا، یا اللہ موسیٰ تے موت چاہتا ہی نہیں، اب اینا میری اکھی کٹ دیتی تھپڑ مار کے۔ فرمایا واپس جاؤ پھر موسیٰ علیہ السلام کو جا کے کہو موسیٰ جی ایک بیل دی کنڈ تے ہاتھ رکھو، پھر کی ہوئے گا؟ موسیٰ جننے تیرے ہاتھ لے وال آن کے انہا چر پھر تیری عمر، انہیں سال تیری عمر بڑھا دیتی جائے گی۔ موسیٰ علیہ السلام نے اندر سے پھر آواز آئی کل نفس ذائقۃ الموت
موجود موت دے شکنجے تو کوئی نہیں بچ سکتا موت دے شکنجے تو کوئی نہیں بچ سکتا اللہ فرماتے ہیں کافر جڑے اس طرح بکواس کرن ڈے نے نا صرف امار ویکھ کے عذاب ویکھ کے آکھن ڈے نے ایک بار پھر گل سانو دنیا تے گل دے اے بکواس کرتے نے جھوٹ بولتے نے انہاں نے میں اگر گل دیتا دینا پھر وہ کچھ ہی کرنا ہے اللہ مینوں تانوں سارے نوں منافقت تو بھی بچا کے رکھے تے اللہ سانو کفر تو بھی بچا کے رکھے دو باتاں میں ذکر کر چکیا ہاں ایک منافق اور دوسرا کافر انشاءاللہ میں 9 باتاں بیان کرنیاں نے زندگی رہتی پھر اگلے جمعے صحیح اللہ میں نے تو سمجھ کے قرآن و سنت دے مطابق زندگیاں گزارن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب